تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا فرمایا جڑے میرے محبوب دے نال مل گئے تابعدار بن گئے فداکار بن گئے جانشار بن گئے آپس اندر پیار کرنے والے آپس اندر محبتاں کرنے والے آپس اندر عقیدت رکھنے والے نے رب العالمین نے اپنے محبوب دے یار تابعدار فداکاران دا تذکرہ انج فرمایا ججا مقام رب العالمین دا قرآن آخد گئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا پھر آکھو ذرا سبحان اللہ قرآن آقد رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا لوگوں اگر ایمان لے آنا چاندے جے میرے محبوب دے یار ابو بکر صدیق ورگا تو آڈا ایمان ہونا چاہیے اگر ایمان لے آنا چاندے ہو میرے محبوب دے یار عمر پاک ورگا تو آڈا ایمان ہونا چاہیے اگر ایمان لے آنا چاندے جے میرے محبوب دے یار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ ورگا تو آڈا ایمان ہونا چاہیے